یقین نہیں تے رب دا قرآن کہندا وے اس دنیا وچ بڑے بڑے آ گئے بڑیاں بڑیاں دولتاں والے اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز اللہ فرماندے نے کائنات والے ہو ہر زیرو نو موت نے آنا وے ہر جان نے موت نو چکھنا وے ہر چیز نو موت نے آ کر کے رہنا وے وانما توفون اجورکم یوم القیامہ اللہ فرماندے نے کائنات دے لوگ ایک ایسا ویلا آئے گا ایک ایسا ٹائم آن والا ایک ایسا وقت آن والا ہے انما توفون اجورکم یوم القیامہ اللہ فرماندے نے بندے ہو جو دنیا تے کر دے رہے ہو میں رب دی بارگاہ وچ پورا پورا مل جائے گا اگر دنیا چ اچھے عمل کر دے رہے ہو رب دی بارگاہ چ اچھیاں امیداں لے کر کے آیا ہو جے دنیا دے دکھ سکھ ویکھ کے رب دے بندیاں دے اگر کام آندے رہے ہو رب دی بارگاہ وچ سرخ رو ہو جاؤ گے اگر دنیا دی زندگی وچ اللہ دی مخلوق دا سہارا بن دے رہے ہو کل قیامت دا دن ہوئے گا اللہ فرمان کے بندیا تو دنیا تے میرے بندیاں تے ترس کھاندا رہیا ہے تو دنیا تے میری مخلوق تے ترس کھاندا رہیا ہے اج رب میں تیرے تے ضرور ترس کھاواں گا کتے اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون اللہ فرماندے نے ایک وقت آئے گا تسی میری طرف لوٹ کر کے آ جاؤ گے پلٹ کر کے آ جاؤ اور کس مقام تے اللہ تینوں تے مینوں میسج دے رہے ہیں کائنات والے ہو مرنا تے ہے مرنا سارے نے لیکن کوئی چج دی موت مرے اج ہوش کر لے اج فکر کر لے اج تیاری کر لے اج جان دی تیاری کر اج اللہ پاک نے موقع دیتا ہے ٹائم دیتا ہے ایک گھڑی ختم ہو گئی اے مکان چھڑ کے تو ویکھنا کنے کنے جگیردار آئے نے مکان چھڑ کے قبراں دے اندر پے ہوئے خدا دی قسمیں اے تینوں دفنا کے چلے جان گے پھر پلٹ کے دوبارہ نہیں آ کدی شاعر خاموشاں دے وچ جایا کر اوتھے تحریراں پھر بول دیاں کدی شاعر خاموشاں وچ جا کے بولیا کر اوتھے ویرانیاں کچھ میسج دیندیاں پیغام دیندیاں میں قبراں تے بعض دفعہ بڑے بڑے مکتب چیزاں لکھیاں ہوئیاں تختیاں پڑھیاں ایک لکھن والے نے لکھیا میں